تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، خیر الوریٰ کے نام سے کرتا ہوں ابتدا، اور مشکل سے میں نے آج تک کھائی نہیں شکست، کیونکہ مشکل کشا کے نام سے کرتا ہوں ابتدا۔ میرا سب توں تلے ناں ہے، استاداں دی جہت پورے ہویا۔ سبق سنانا ہے استاد جی کہ کمی بن کے آلِ زہرا دا وٹی ڈھولناں ڈاڈھیاں بیٹھاں۔ کمی بن کے آلِ زہرا دا وٹی ڈھولناں ڈاڈھیاں بیٹھاں۔ کیا بات۔ کربل دی خاک نوں ہتھ گھتیا ہے، پٹی ڈھولناں ڈاڈھیاں بیٹھاں۔ کیا بات۔ اور لکھ لکھ کے نغمے پنج تن دے رٹی ڈھولناں ڈاڈھیاں بیٹھاں۔ ایہہ کرم اے حیدر سیداں دا، کھٹی ڈھولناں ڈاڈھیاں بیٹھاں۔ واہ، واہ۔ اور استاد جی کہ لفظاں دی تحریر وچ مولا حیدر ہے۔ لفظاں دی تحریر وچ مولا حیدر ہے، سوچاں دی زنجیر وچ مولا حیدر ہے۔ منکر ظلم پئے کردن منن والیاں تے، تاں وی دل کشمیر وچ مولا حیدر ہے۔ منکر ظلم پئے کردن منن والیاں تے، تاں وی دل کشمیر وچ مولا حیدر ہے۔ جگوں وکھری اس نوں راحت ملدی ہے، جس دی اکھ دے نیر وچ مولا حیدر ہے۔ بختاں نال یارانہ، جگوں وکھری اس نوں راحت ملدی ہے، جس دی اکھ دے نیر وچ مولا حیدر ہے۔ اور بختاں نال یارانہ ٹٹنا اوکھا ہے، میری تاں تقدیر وچ مولا حیدر ہے۔ بختاں نال یارانہ ٹٹنا اوکھا ہے۔ بختاں نال یارانہ ٹٹنا اوکھا ہے، میری تاں تقدیر وچ مولا حیدر ہے۔ کیتی ہے جبریل منادی آقا نوں، خالق دی تصویر وچ مولا حیدر ہے۔ کیتی ہے جبریل منادی آقا نوں، خالق دی تصویر وچ مولا حیدر ہے۔ اور دنیا ساری حیدر حیدر کردی ہے، تے جنت دی جاگیر وچ مولا حیدر ہے۔ بے شک۔ غوث قطب ابدال پئے نعرے لاؤندے نیں، غوث قطب ابدال پئے نعرے لاؤندے نیں، شاہ حسین فقیر وچ مولا حیدر ہے۔ اور نام علی تے پھلاں وانگوں کھلدا ہے اوہ، جس دے پاک ضمیر وچ مولا حیدر ہے۔ نام علی تے پھلاں وانگوں کھلدا ہے اوہ، جس دے پاک ضمیر وچ مولا حیدر ہے۔ بہت اچھے، بہت اچھے۔ ہک واری بازارِ شام دے خطبے سن، ہک واری بازارِ شام دے خطبے سن، زینب دی تقریر وچ مولا حیدر۔ ہک واری بازارِ شام دے خطبے سن، ہک واری بازارِ شام دے خطبے سن، زینب دی تقریر وچ مولا حیدر ہے۔ اکبر، اصغر، قاسم، مولا غازی تے شبر تے شبیر وچ مولا حیدر ہے۔ نال علی دے عشق دا درجہ کی پچھنا ہے؟ نال علی دے عشق دا درجہ کی پچھنا ہے؟ حیدر حد اخیر وچ مولا حیدر ہے۔ اور کیوں خودکشی دا سوچنا ہے جیون دے ماریا؟ کیوں خودکشی دا سوچنا ہے جیون دے ماریا؟ توں زین العابدین توں وڈا دکھی تے نہیں۔